رب کائنات نے فرمایا اگر تم ماں باپ دے دل دکھائے تے ماں باپ دے بوے تے آ جاؤ، اگر کسی نے بہن بھائی دا دل دکھایا بہن بھائی دے دروازے تے آ جاؤ، اگر اپنے یار دا دل دکھایا ہے اپنے یار دے دروازے تے آ جاؤ۔ اللہ دی بارگاہ چرز کریے مولا جے کدرے تیری بارگاہ دا گناہ کر لئیے تے مولا کیڑے دروازے تے ہونا ہے؟ رب کائنات نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اللہ نے فرمایا سونیا اینا لوگاں فرما دے اگر کتے اللہ دی بارگاہ وچ گناہ کر لو، گناہ کر کے اپنی جاناں تے ظلم کر بیٹھو، کدرے جان دی لوڑ نہیں، میرے محبوب دے دروازے تے آ جا۔